بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بہناں بھائیاں، کی حال چال جے؟ ٹھیک ٹھاک؟ ماشاءاللہ اسیں وی ٹھیک ٹھاک آں۔ اللہ پاک تہانوں ساریاں میرے بہناں بھائیاں نوں تندرستیاں دیوے۔ جو میرے بہناں بھائی بیمار ہن، اللہ پاک اوہناں نوں شفا دیوے۔ جو بے اولاد ہن، اللہ پاک اوہناں نوں اولاد دیوے۔ جو بے گھر ہن، اللہ پاک اوہناں نوں گھر دیوے۔ آمین جی۔ بسم اللہ، صبح صبح اٹھے آں، اللہ نوں یاد کیتا ہے دوواں میاں بیوی، تے نماز پڑھ لئی اے۔ نماز پڑھ کے تے ساڈی جیہڑی ڈیوٹی لگی اے، اوہ ماشاءاللہ پکھو آ گئے نیں، اوہناں نوں دانا پانی پان لگی آں۔ تے اوہ تاں لمے پے گئے نیں، فیر اوہناں آکھیا ساڈے سر نوں پیڑ اے، تے ہن میں لگی اوہناں نوں دانے پانی پان۔ تے آوازاں دے رہے نیں کہ آ جاؤ چھیتی لے کے چوگ شوگ ساڈے واسطے۔ میں ٹھیک، میں لے کے آندی پئی آں۔ ایہہ نا امی کسے نوں دتی ہوئی سی حصے تے، اوہ بیمار ہو گئی سی۔ تے اج اوہناں نے پیغام گھلیا بھئی اپنی بکری لے جاؤ، ابو دا بھانجا جیہنے دتی ہوئی نے۔ تے ہن امی روندی بیٹھی ہے کہ میری بکری جیہڑی ہے اوہ نویں نروئی ایتھوں بھائی لے گیا تے آہندا سی بیمار ہو گئی، اوہدے کول اٹھیا نہیں جاندا۔ تے اوہناں دے دتی۔ نویں نروئی بکری ہے میرے کول، اس توں بعد بھرنا ہی میرا کول۔ چلو کوئی نہیں امی، اللہ ہور دیسی۔ نہیں، تینوں نہ۔ دادی نال پوپ کر۔ اچھا۔ دادی نال پوپ کر۔ دادی نال پوپ کر۔ دادی نال پوپ کر۔ چلو کوئی نہیں امی، اللہ پاک ہور دیسی آپاں نوں۔ میں تے بہت چلے سمے نہیں بیتے۔ لا۔ امی ہن جے اوہ جنھے دی وی گئی ہے، چلو اپنی دوائی تے توں لے ہی لیسیں نا۔ میں نہ لئی تاں دوائی، میں تے بہت چلے سمے وچ نہیں کوئی۔ نہ۔ مڑ ابو اعتراض کرسی، ابو آکھنا میں دے کے آیا تے تسی واپس لیندے پئے۔ او اک میرے کول ٹنڈو رات ہے۔ کچھ وی نہیں ہوندا۔ کوئی نہیں، اللہ پاک ہور دیسی تینوں۔ بکری امی دتی ہوئی ہے، اوہدے اوہ رفیق نہیں ابو دا بھنیا، اوہنوں حصے دتی ہے تے اوتھے بیمار ہو گئی تے اوہناں آکھیا لے جاؤ، اک ویچ لو تے اک گھر لے جاؤ۔ ابو گیا، ابو ویچ کے آ گیا۔ ہن امی آسمہ نوں گھلاندی پئی، امی روئی جاندی پئی، میں ایتھے پور دیساں، مر گئی، میری بکری واپس لیا دے۔ ادھر کتے پاولی دتے نے، اوہ پہلی وستی ہے۔ پاولی نہیں ہے، موچی ہن کالی گئی۔ موچیاں دتی ابو؟ ہاں۔ چلو۔ موچیاں دے آیا۔ چلو کوئی نہیں، لے آندے نے جے اگر پیسے ابو کول نہیں ہیں۔ پیسے جو اوہناں دینے آ۔ ایہہ وی کارا کر کے آ گیا۔ چلو تسی مڑ فیر بکری لے آؤ۔ ہاں۔ جے اگر اوندا علاج چل سکیا تاں چلا لیساں۔ چلے نے۔ او ابو آہندا اوہدے کول ٹریا نہیں جاندا۔ ابو اوہدے کول کھلویندا وی نہیں آہی۔ پتہ نہیں وچاری نوں اوہنے ٹیکے شیکے کو لوائے ہونے اس طرح دے۔ ٹیکے لوائے سو اچھو کو۔ لا۔ او ویکھو، سویرے سویرے اتے ہے نا ککراں شکراں تے او کنے آ گئے۔ پوڑی او پئی ہے، میں پوڑی لگی آں ایتھے چکن، ایتھے لیا کے لانی آں، فیر رکھاں گی۔ اج تے لالی وی آ کے بہہ گئی۔ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، چگ لو، چگ لو، چگ لو۔ لالی او چلی گئی کھمبے تے کاں دے نال ہی۔ او آ گیا اک ہور۔ اپنی قسمت کھان آندے نیں صبح صبح، ویکھو جی۔ اللہ پاک سب نوں قسمت اپنی دیوے، چاہے انسان ہے، چاہے کوئی جانور ہے، چاہے کوئی پرندہ ہے۔ ویکھو ماشاءاللہ کنا پیارا چگدے نیں پئے۔ کہ جیویں گھر دے رکھے ہوندے نہیں آندے نیں پکھو۔ او لالی وی آ گئی ماشاءاللہ۔ ویسے ایہہ نا ہور کسے چیز نوں نہیں چگن دیندے، ٹھونگرا ماردے نیں، ایہہ صرف آپ ہی کھاندے نیں کھان۔ او ویکھو آندے پئے ہور۔ چیک کرو، چھوٹیاں چھوٹیاں لالیاں وی، او وی ہوندیاں نیں چڑیاں، او وی آ کے تے بیٹھیاں نیں ککراں دے اُتے۔ انہاں جس ٹائم چگ کے ٹر جانا نا کاواں نے، اس ٹائم انہاں آؤنا۔ چیک کرو ماشاءاللہ ککر بھریا پیا ہے۔ ایہہ ویکھو، کیونکہ ڈردیاں بہت زیادہ نیں انہاں توں۔ ہو سکدا ہے انہاں پنچھیاں دی دعا لگے اس میری بھین نوں، کہ جس میری بھین نے اینا کچھ کیتا ہے۔ انہاں پنچھیاں واسطے نا دانا پانی اوہنے ساڈے لئی بھیجیا سی تے اسی انہاں نوں صبح صبح کھوانے آں تے دعا دیندے نیں۔ تے اللہ پاک اس میری بھین نوں ہور زیادہ دیوے تاکہ اوہو جیہے کم نوں کر سکے۔ لو جی، چوگا ونڈن لگ گئے ماشاءاللہ۔ لالیاں وچ شامل ہو گئیاں نیں تن۔ ایہہ بچہ ہے انہاں دا چھوٹا۔ انہاں دانا چگنا ہے تے انہاں دے منہ چ پانا، تاں فیر انہاں کھانا، نہیں تاں اونج نہیں او کھاندے۔ او اک۔ جی بسم اللہ، پکھواں نوں چوگ پا کے آ گئی آں تے ہن لگی آں آٹا گنھن، کیونکہ بچیاں سکول جانا ہے۔ میں آکھیا چھیتی چھیتی پہلاں آٹا گن لینی آں، فیر اس توں بعد جیہڑا کم دوآ ہویا فیر کراں گی۔ جی بسم اللہ، صفائی کر دتی تے سارا جھاڑو لا لیا۔ صرف ادھر رہ گیا گاں نوں، کیونکہ اوہنوں اجے ہن میں پٹھے پا دتے تے پٹھے کھا لوے گی۔ اونج ویسے گوہا جیہڑا سی او چک لیا، باقی جھاڑو لانا رہ گیا۔ پٹھے کھا لوے گی تے دھار کڈھ لواں گی، تے جدوں پٹھے کھا لوے گی فیر میں باہر بنھ کے تے فیر او میں پٹھیاں نوں چلی جاواں گی تے فاطمہ جیہڑی ہے فیر جھاڑو اتھے لگا لوے گی۔ تے فاطمہ ماشاءاللہ چاہ رکھ لئی ہن اُتے، تے پٹھے ساڈے جیہڑے نا تھوڑے جیہے رہ گئے نیں۔ تے کل ماشاءاللہ ساڈا پیٹر وی چالو ہو گیا، جس بھین کولے لے آندے سن۔ تے پہلاں تے اتھے سٹارٹ ہی نہیں سی ہوندا، موبلائل وچ پایا تے نہیں سٹارٹ ہویا۔ فیر جیہڑا نا، ایہہ جیہڑا نا کچھ چیزاں نوں سدے نیں، ایہہ نواں اسی پایا کل، 500 روپیہ لگا ایہنے۔ تے ایہہ او تاندلے چوں نا شہر نواں پوا کے ایہہ لایا۔ ایہنوں پتہ نہیں کاربوریٹر کہ کی سدے نیں ایہنوں۔ او پوایا ایہنے تے اللہ کیتا چالو ہو گیا، کیونکہ کل جیہڑا نا ماشاءاللہ تہاڈی دعا مینوں چاہیدی ہے کہ تہاڈی بھین نوں کل بہت زیادہ سکون سی، کیونکہ مشین بہت زیادہ بھاری ہے۔ سر نوں اینی درد ہوندی کہ میں مساں مشین گیڑدی ساں۔ تے کل دا شکر ہو گیا اللہ پاک دا کہ مینوں تھوڑا جیہا نا ساہ میرا نکل گیا، کیونکہ ہن کل اوہنے سانوں چلا کے دے دتا سی تے میں مٹھ لا دتی، پٹھے کتری گئے ماشاءاللہ، 5 منٹاں چ پٹھے کترے گئے ہن۔ تے ہن ماشاءاللہ اوہ کھا لوے گی سکون نال۔ تے اس طرح جیہڑا نا اللہ پاک سب نوں تندرستیاں دیوے تے سب نوں اپنے کم وچ کامیاب رکھے اللہ پاک۔ تے باقی جیہڑا وی کاروبار ہویا تہانوں وکھاندے جاواں گے۔ تے ویڈیو پوری ویکھی کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے تے اللہ پاک تہانوں اپنے کم دے وچ کامیاب رکھے تے اللہ پاک بہت زیادہ تہانوں جیہڑا نا ترقی دیوے اپنے کم دی۔ اینا کو تہانوں زیادہ دے چھڈے اللہ پاک کہ تہاڈے کول کنجا وی نہ جائے۔ میری بہن دی دعا ہے، اللہ پاک سانوں سب نوں رزق وچ تنگی نہ دیوے۔ صبح صبح اٹھ باہندی ہے ماشاءاللہ۔ اچھا، بائے بائے کر دے نا۔ او آپاں نوں اٹھا، رمشا نوں اٹھا، او رمشا ستی پئی۔ ایندے منہ توں لڑ لاویں۔ اٹھا، اٹھا اینوں۔ آپی نوں آکھ اٹھ تے سکول جا۔ آکھ سکول جا اٹھ کے۔ آکھ اٹھ تاں۔ آکھ سکول جا اٹھ کے۔ او آپی اٹھ بیٹھی۔ سوٹا مار دے سر چ۔ اے او مر گئی۔ او مر گئی۔ او مر گئی کوڑی۔ او مچھی لبھ گئی۔ اے پتر تیری آپی راتی لگی آہی قرآن پاک تے۔ دے دے نا۔ دے دے، دے دے۔ رمشا ماشاءاللہ جیہڑے نا رات نوں نا راتی، کیونکہ راتی فیر اے پڑھدے ہن مسیت دا سبق دانش کول۔ تے اللہ پاک نے اینوں انی توفیق دے دتی کہ ماشاءاللہ تقریباً اے ہے 9 سال دی۔ تے قرآن پاک تے لگ گئی۔ ہاں جی۔ ہاں، وکھاؤ۔ چاچا کدے؟ اچھا، اوکے۔ ہیں؟ کتھے چاچا؟ او، بیٹھا ہے چاچا۔ کون؟ رمشا رانی ماشاءاللہ قرآن پاک دے پہلے سپارے تے لگ گئی راتی۔ فیر اوہنے ٹافیاں ونڈیاں۔ میرے کول پیسے لے گئی سی، امی مینوں دے پیسے، میں ٹافیاں ونڈنیاں، کیونکہ میں جیہڑا نا قرآن پاک تے لگ گئی ہاں۔ تے اللہ پاک سب دے بچیاں نوں توفیق دے پڑھائی دی۔ تے اسیں دعا ہی کرنے آں۔ مینوں بہت زیادہ خوشی ہوئی کہ میری بچی ماشاءاللہ قرآن پاک تے لگ گئی۔ تے ہن رہ گئیاں صرف آمنہ تے عائشہ، اے پڑھن والیاں رہ گئیاں۔ آمنہ لگی ہے پڑھائی کرن تے عائشہ تے فیر اجے تیکر چھوٹی ہے، 15 مہینیاں دی اجے تیکر ہے۔ تے بس جیہڑا نا اللہ پاک آمنہ نوں وی نا چنگی پڑھائی کرن دی توفیق دیوے۔ السلام علیکم میرے انکل آنٹی، کیا حال چال؟ ہاں، تے اچھا پڑھی کر، ہیں۔ ہن نہا، چنگی طرح نہا کے سوہنی طرح اپنی وردی پا، سکول دی تیاری کر۔ ہاں جی، توں کی آہنی؟ اگوں آ جانی۔ ہاں جی، میرا ہلے کیمرہ پھیریا کر، کوڑی جئی۔ میں لگی ہن گاں چون تے ایمان فاطمہ توا دھون لگی ہے۔ فاطمہ نے آکھیا چل میں روٹیاں بنا لینے، لیٹ نہ ہو جائے بچیاں نوں۔ تے میں آکھیا چلو میں چھیتی چھیتی گاں چو لاں، کیونکہ کل وی جیہڑا نا روٹیاں بناندیاں لیٹ ہو گئی سی، تقریباً 9 وج گئے سن۔ تے فیر ایہہ گاں جیہڑی نا چون والی رہ گئی سی، 9 وجے میں فیر گاں چوئی سی۔ تے اج فاطمہ نوں میں آکھیا چلو میں جھاڑو لگا لیا تے توں چھیتی چھیتی تن چار روٹیاں بنا بچیاں واسطے تے میں گاں دی دھار کڈھ لواں۔ پٹھے ماشاءاللہ ویکھ کھاندی پئی، تے ایہنوں چھوٹی بریک کیتی چال، اگے موٹی چال ہوندی، ہن اج جیہڑا نا بریک کال کیتی سی شامی، تے کھاندی ہے پئی ماشاءاللہ۔ ہاں۔ چو لئی اے تے لیکن گاں لگی ساں چون تے عائشہ جیہڑی نا اپنا فیڈر ہتھیں پھڑ کے تے آوازاں ماری جاندی اے، کہندی سی، نی مما، دودھ دے۔ کیویں مائی؟ پہلاں مینوں دسیں، پہلاں کی؟ دودھ اے۔ دودھ اے، ماشاءاللہ، ماشاءاللہ، میرے پتر دا دودھ اے۔ نو، نو۔ اتھے نہیں، اتھے آپاں دئیے، میں مڑ نا دودھ پا دینی آں، بس۔ او لے لیا فیڈر، مما نوں دے دے۔ کیویں مائی؟ کیویں؟ پہلاں آکھیں جیویں اگے آکھیں۔ نی مما، دودھ دے۔ کیویں مائی؟ پہلاں دس سہی۔ ہائی نہیں ہوئی مینوں۔ دسیں کیویں؟ ہاں جی ابو۔ کوئی نہیں، ابو گئے۔ بچیاں میریاں تیار ہو کے جا رہی ہیں۔ السلام علیکم میرا کاٹی، کیا حال چال؟ اچھا جی۔ آنٹی انکل، تہانوں پتہ میں قرآن تے لگی آں، تے میرے واسطے دعا کر دیو، میں اچھا اچھا پڑھاں۔ اچھا اچھا پڑھاں، ٹھیک ہے۔ عاصمہ رانی۔ السلام علیکم میرے انکل آنٹی، کیا حال چال؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہن عاصمہ، رمشا اوتھے کیویں دی پڑھائی کردی ہے؟ اچھی کردی ہے۔ اچھی پڑھائی کردی ہے۔ میں تے کلیپنگ بھی ہے۔ ایندی کلیپنگ ہوندی ہے۔ ماشاءاللہ، راتی وی ایندی کلیپنگ ہوئی ہے دانش کول۔ کیندے کول پڑھدی؟ میں کہیا کسے کول نہیں۔ اچھا۔ کہندے نے اچھا پڑھدی ہے ساریاں نال۔ اوہنوں دسنا دانش بھائی کول سبق رات نوں لیندی مسیت دا۔ چپ ہے، عائشہ ویکھ رو رہی۔ عائشہ کوڑی ہے۔ ہاں جی۔ بیگ پتر لے دیساں۔ میں آدھے دیاں ساریاں نوں لے کے دیساں، اک واری نا تھوڑے جیہے پیسے آ لین دے۔ پھر پاپا کتے کم تے جاندا ہے نا، جے کم کوئی نہیں فی الحال۔ ماشاءاللہ، میں قرآن تے لگی ہاں تے میں اچھی طرح دعا کرنا۔ ہاں، میرا انکل آنٹیاں دعا کر دینا کہ میری پڑھائی اچھی ہو جاوے۔ ہیں؟ ہاں، ماشاءاللہ۔ چلو ہن جاؤ۔ امی، بیگ لے دے۔ بیگ لے دیساں پتر، آکھیا تیرا پاپا کم تے جاندا نا کدھر، تے پھر میں دھیاں اپنیاں لے کے دیواں گی، صحیح ہے نا؟ ہاں، بیگ وی لے دیساں، اک اک وردی ہور لے کے دیساں۔ چلو خیر ہے، کوئی نہیں، گزارا کر، ہاں؟ میں آدھی دھی نوں لے کے دیساں، ٹھیک ہے نا؟ ہاں، سوہنی پڑھائی کرنی۔ لسی پی کے جاندی پئی ہے رمشا نال، ہیں؟ امی، پیسے۔ میں ایہہ پیسے، مڑ آہندی پیسے، تیرے پاپا دکان تے گیا نہیں، کل تھوڑے جیہے پیسے ہن، کل اوہ ہیٹر صحیح کروا کے لے آندے سو، ہیں؟ تے جے کوئی کم لبھدا ہے تے کوئی نہیں، میں پتر نوں۔ خیر، وادھا گھاٹا ہو جاندا ہے۔ ایتھے پا دین لسی۔ تے پھر اللہ پاک نے پیسے دینے، میں دھیاں اپنیاں نوں پیسے دے۔ اگے جس لاندے ہن کول میں تہانوں دے دے نا سٹور دی۔ ٹھیک ہے نا؟ انکل آنٹی، آ جاؤ، لسی پی لو۔ لو جی لسی آ، آکھن لگی جی رمشا، لسی پی لو۔ چلے جاؤ۔ اور سارے نال سجن۔ اللہ حافظ۔ جی بسم اللہ، ماشاءاللہ روٹی پانی کھوا دتا ہے سب نوں، بچے سکول ٹر گئے تے میں وی کھا پی لیا ہے۔ تے جیہڑا نا ہن چلے آں کوئی گھاہ گھو پٹن۔ تے علی مما چلا ہے اج دیہاڑی تے، تے جیہڑی ہے نا میری وڈی نند اوندے مستری لگنا سی۔ تے ہن بھائی احمد نے فون کیتا ہے دانش نوں کہ جیہڑا نا علی نوں اوراں گھلا جاؤ، کہ پھر ایتھے ساڈا کم وی کوئی نہیں، جیہڑا میرا بندہ کتے گھر آوے آ جا کے۔ اوہ اجے ہن کم کوئی نہیں، گھر ہی بیٹھا، تے میں چلو آپاں گھاہ پٹ لینے آں چل کے۔ تے اک دو دیہاڑیاں ہن، انہاں آکھیا بئی چلو ادھر آ کے علی لا دیوے۔ تے علی ہن اوتھے چلیا دیہاڑی کرن۔ تے کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا۔ ایہو جیہے دن نیویں اچے آندے رہندے نے انسان تے، تے تکڑے تے وی ایہہ دن آندے نے تے ماڑے تے وی آندے نے۔ تے شکر ہے اوندی ذات دا۔ تے کم کرنا وی چاہیدا ہے، لیکن ہے تے بچہ، پھر چلو ہن مجبوری وی تے ہے سانوں۔ تے گھر پھر خرچہ وی نہ ہووے تے بچیاں دا سردا وی نہیں ہے۔ ہن سکول جان لگیاں نے، اج 3 دن ہو گئے نے، آہندے سن بئی سانوں پیسے دیو، پیسے دیو۔ کوئی فیس وغیرہ وی دینی آنے تے کجھ اونج وی پھر بچیاں ہوئیاں، چیز لون واسطے دل کردا ہے، پھر وی 2:30 وجے چھٹی ہوندی۔ تے میں آکھیا میرے پتر اجے کوئی نہیں فی الحال میرے کول۔ کل اوہنوں کوئی 500-600 روپیہ آیا سی، جیندے وچ وی اوہنے اوہ ہیٹر صحیح کروا کے تے اوہ لے آندا جیہڑا سی پٹھے کترے۔ تے ماشاءاللہ گاں اجے تیکر کھان ہی لگی ہے۔ تے ہن میں چلی آں گھاہ گھو وڈھن۔ میں آکھیا چلو گھاہ گھو لے آنے آں، کوئی پٹھے پٹھے لے آنے آں پچھلے ٹائم واسطے۔ علی مما نوں آکھیا تسی ٹر جاؤ، تے چلو دیہاڑی اپنی کر لویں۔ انہیں کی کرنا ہے جی؟ ایہہ تہانوں دکھاواں گی میں۔ کی وکھاویں گی؟ انہاں دا کی کرنا؟ آؤ، آمدے پئے نے۔ آن دے نے، کوئی نہیں، آپاں کیہڑا کوئی ہے۔ چل بس، بڑے نے کہ انہیں توں کی کرنے نے؟ او بڑے نے۔ بس کر۔ بھائی جی، آ ایہہ پٹن واسطے انہیں اینا پینڈا میرے کول کرایا۔ ایہدا ہن پتہ نہیں انہیں کی کرنا ہے، مینوں نہیں سمجھ آ رہی۔ ایہدا کی بنانا ہے؟ ایہہ گھر جاواں گے تے پھر تہانوں دساں گے کہ انہاں دا کی کرنا۔ اچھا، گھر جا کے پتہ لگے گا۔ اجے نہیں تہانوں دسنا۔ ہاں ہاں۔ پتہ نہیں بھاجی، ایہہ کچے جیہے کیلے آ، انہاں دا ہن کی بنے گا، ایہہ تاں ہن اللہ جاندا یا ایہہ جاندی آ۔ پٹھے جوڑو، چلیے۔ چلو، پتہ لگ جاسی کی بننا ہے، بننا تاں اوتھے ہی ہے نا۔